حرماتک، الٰہی بعزت حرماتک، ایہہ قطب الاقطاب، غوث الثقلین، غوث الاعظم، حضرت حسنی والحسینی، حضرت حسنی والحسینی، قطب ربانی، غوث صمدانی، محبوب حقانی، سرچشمہ سلطانی، سلطان سید محی الدین عبدالقادر جیلانی دا صدقہ کر کے میاں عنایت قصور مند صاحب دے صغیرہ تے کبیرہ گناہ معاف فرمائے اور سرکار نوں جنت الفردوس چ اعلیٰ مقام عطا فرمائے اور آپ دی قبر نوں حد نگاہ کشادہ فرمائے اور آپ دا فیض جاری و ساری رکھے۔ سرکار دا فرمان اے، نحمدہ و نصلی علی رسولہ الکریم، اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون۔ او توں مینوں یاد کر، میں تینوں کراں گا۔ توں اگر کلیاں بہہ کے میرا ذکر کریں، میں عرشاں تے تیرا کلیاں ہی کراں گا۔ اگر توں کسے محفل چ ذکر کریں تے میں دوالے تے فرشتے بہا کے تیرا ذکر کراں گا۔ ایہہ اللہ دی ذات دا فرمان اے۔ میدان جنگ دے وچ اک جوان بارڈر تے سیسہ پلائی دی دیوار بن کے اپنے ملک، قوم اور اپنی سپاہ دی حفاظت کردا اے۔ جنگ دے دوران اوہ کئی دشمناں نوں فی النار کر دیندا اے، لیکن جنگ لڑدیاں اوہدی تلوار ٹیڑھی ہو جاندی اے۔ اک موذی پچھوں پیندا اے، اس دی گردن تے تلوار ماردا اے۔ اوہدا پہلا قطرہ جدوں خون دا گردا اے، اوہدے صغیرہ تے کبیرہ گناہ معاف ہو جاندے نیں اور جنت الفردوس دا اوہ مقام ویکھ لیندا اے۔ لیکن اس جہاد نوں جہاد اصغر کہیا گیا اے۔ اس جہاد نوں جہاد اصغر کہیا گیا اے۔ جہاد اکبر اوہ جہاد اے جیہڑا اپنے آپ نال جنگ لڑی جاندی اے۔ میاں ہوراں لکھیا اے، ایہدے نوں اللہ دا، اللہ دے حبیب دا، اللہ دے نبیاں دا، اللہ دے ولیاں دا جیہڑا ذکر کیتا جائے، اوہ ذکر اے۔ ذاکر دا مقام اوس شہید نالوں وی وڈا اے۔ جتھے میاں ہوریں دلیل دیندے نیں، آہندے نیں، ایہہ ذکر فکر تے عشق قربان باجھوں، ذکر فکر تے عشق قربان باجھوں، او قابو کدی نہ خیالاں دا چھیڑ آوے۔ ذکر فکر تے عشق قربان باجھوں، او قابو کدی نہ خیالاں دا چھیڑ آوے۔ او جیکر شان، گمان، کمان جے ہتھ ہووے تاں ایہہ اڈ جاندا، کدی نہ فیر آوے۔ جیکر شان، گمان، کمان جے ہتھ ہووے تاں ایہہ اڈ جاندا، کدی نہ فیر آوے۔ ایہہ خلق پیار محبت دی مہر باجھوں، قابو کدی نہ نال گبیڑ آوے۔ او تاں ایہہ آؤندا ہتھ قصور مندا، جدوں ہستی دے تونبے دھیڑ آوے۔ واہ، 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 واہ۔ تاں ایہہ آؤندا ہتھ قصور مندا، جدوں ہستی دے تونبے دھیڑ آوے۔ دوجا آہندے نیں، او تیرا اک اک ساہ ای قیمت والا۔ تیرا اک اک ساہ ای قیمت والا، جیہڑے ایویں گئے انملے تے خاکیں رلے، او کامل کرن صراف کماں توں، او بوہا دلے دا کھلے، آون حلے، نال عشق دے جہد ریاضت، او باغ حیاتی دا پھلے تے رحمت جھلے۔ او قصور مندا کئی تیرے وانگوں پئی حیاتی چلھے تے پھردے نہیں بھلے۔ واہ واہ۔ پئے حیاتی چلھے تے پھردے نہیں بھلے۔ تے سائیں سردار صاحب ایہدے نال دلیل دتی اے کہ آہندے نیں، تانا ذکر وجود وچ نہیں تنیا۔ تانا ذکر وجود وچ نہیں تنیا، او پیٹے پیٹ دے اُندیاں ای گزر گئی اے۔ پیٹے پیٹ دے اُندیاں گزر گئی اے۔ اک گل تے نہیں کھلوت ہوئی، او گلاں سندیاں سندیاں گزر گئی اے۔ نہیں او دماں دا کدی حساب کیتا، نہیں او دماں دا کدی حساب کیتا، حرصاں پُندیاں پُندیاں گزر گئی اے۔ اوئے اپنا آپ سردار نہیں صاف کیتا، عیب کسے دے چُندیاں ای گزر گئی اے۔ اپنا آپ سردار نہیں صاف کیتا، عیب کسے دے چندیاں گزر گئی اے۔ اوہنے آکھیا، بنا عمل دے کرنے دل کالا، پراں چھڈو کھیڑے لفظاں کالیاں دے۔ کسے کامل توں سکھ نماز قلبی، راز کنجیاں وچ نیں تالیاں دے۔ جھاڑو ذکر دا پھیر وجود اندر، او پردے دور کر حرص دے جالیاں دے۔ او ملنا رب نوں جنہاں سردار سائیاں، پر چمن آستانے اللہ والیاں دے۔ تے سخی سلطان باہو صاحب لکھدے نیں، آہندے نیں، او جو دم غافل، جو دم غافل سو دم کافر، سانوں مرشد ایہہ پڑھایا ہو۔ او سنیا سخن گئی کھل اکھاں، اساں چت مولا ول لایا ہو۔ کیتی جان حوالے رب دے، اساں ایسا ذکر کمایا ہو۔ او مرن توں پہلاں مر گئے یا حضرت باہو، تاں مطلب نوں پایا ہو۔ موتوا قبلہ انت موتوا۔ ایتھے میاں ہوراں دلیل ایہدے نال دی دتی اے، آہندے نیں، اپنا آپ ہی تیرا تینوں لٹ رہیا، اپنا آپ تیرا تینوں لٹ رہیا، تیرے گھر کوئی لکیا ہور ناہیں۔ لالا وس، کئی بے وس بیٹھے، گیا پھڑیا دل ایہدا چور ناہیں۔ پہلاں مویاں بن کدی نہیں چور مردا، چور چور کر کے گھت شور ناہیں۔ پر قصور مندا جنہاں نوں خطرے موت دے نیں، زندہ ویکھیں اوہناں دی کدی گور ناہیں۔ واہ۔ تے اگے لکھدے نیں، الطہور شطر الایمان، الطہور شطر الایمان، صفائی نصف ایمان ہے، صفائی نصف ایمان ہے۔ پاکیزگی ایمان دا حصہ ہے۔ دائرہ اسلام چ داخل ہون واسطے کسے مقام تے وی داخل ہونا ہے تے پہلاں وضو ضروری ہے۔ صفائی بدنی، قولی، فعلی، مالی، جانی، ایہہ صفائی ہونی چاہیدی ہے۔ تے سرکار لکھدے نیں، آہندے نیں، شکلوں شیخ، شکلوں شیخ تے ہے بگیاڑ نیتوں۔ توبہ توبہ، اللہ ایڈا ہیر پھیر ہونا۔ او سخی داتیاں وانگ پیا ظاہر دسے، او باطن ٹکر نہ وچ چنگیر ہونا۔ ساڈے وچ تے ایہو وڈیاں خامیاں نیں، ہونا گدڑ بخالڑا شیر ہونا۔ قصور مند رہیے ڈردے رب کولوں، اس جگ تے نہیں جمنا فیر ہونا۔ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ دوجا لکھدے نیں، آہندے نیں، کن پئے سندے تے من نہیں مندا۔ کن پئے سندے تے من نہیں مندا، تے وادی وعظ کریندا، اندر کھاپے خاشاں نے پا لئی، او کجھ نہیں سنیا جاندا۔ حکم خدا دا تے خدا دے رسول دا، او پیا قرآن فرماندا، او قصور مندا او وقت بے حیا، پچھوں ہر بندہ ہی پیا تاندا۔ تے سائیں سردار صاحب کی آہندے نیں؟ آہندے نیں، اک گھر کرسچن تے پچھیا میں، چوڑی نوں پچھیا، اک گھر کرسچن تے پچھیا میں، نی تیرے ہتھ بوکر سدا پھڑی ہووے، تیرے ہتھ بوکر سدا پھڑی ہووے، لوک مست نیں سیر سپاٹیاں وچ، تیرا ویل نہ نی صفائیوں گھڑی ہووے۔ ایہہ بی بی آکھیا، کراں جے صاف ویہڑا، بی بی آکھیا، کراں جے صاف ویہڑا، اندر وچ آلودگی چڑھی ہووے۔ ایہہ خصم راضی اے تاں سردار سائیاں، باہروں اندروں صفائی جے بڑی ہووے۔ خصم راضی اے تاں سردار سائیاں، باہروں اندروں صفائی جے بڑی ہووے۔ سرکار دا فرمان اے، تن صفا، من صفا، قول محمد مصطفیٰ۔ جو کجھ باہر اے، اوہ اندر ہونا اے۔ تے اوتھے آہندے نیں سائیں ہوری، میاں ہوری لکھدے نیں، آہندے نیں، بات کردار دی اے، گفتار دی نہیں۔ بات کردار دی اے، گفتار دی نہیں۔ او سجنا کوڑیاں نہ ایویں کہانیاں پا، تیرے روپ شنوپ نوں کسے ویکھنا نہیں۔ او چوگے تسبیحاں بھاویں ہتھ چوڑیاں پا، جیہڑی نیت ای او نماز ہونی، بھاویں تھلے مصلے چا پھوڑیاں پا، اوہی وڈھنیاں چل قصور مندا، جیہڑا بیجنا اج روڑیاں پا۔ اک گل تے سجنا دس مینوں، اک گل تے سجنا دس مینوں، او کیہڑے مسلک دے نال اتفاق رکھنا ایں؟ عرقاں گوڈڑے دھو کے منہ متھا، نالے منہ وچ پائی مسواک رکھنا ایں۔ نہا دھو کے او کڈھنا ایں چیڑ ڈنگا، نالے پائی توں چٹی پشاک رکھنا ایں۔ ایہہ کتھے دا انصاف قصور مندا، کھوہ پلیت تے اولوں نوں پاک رکھنا ایں۔ سبحان اللہ۔ ایہہ وی آکھو بھئی کہ پڑھنا تے ہن پڑھے۔ اٹھو بھائی۔